ایک صادق امام موجود آئی ساڈا اج بھی ایک صادق امام موجود ہے۔ بندے پوچھتے ہیں تہاڈا صادق امام کتھے؟ اسا جواب بچا دیاں جو ساڈا صادق امام پردہ غیبت وچ موجود ہے۔ بندے پوچھتے ہیں تہاڈا صادق امام پردہ غیبت وچ رہ کے کی کردے ہیں؟ اسا جواب بچا دیاں جڑے ویلے مدد دی لوڑ پوے تے ساڈی مدد فرمیندے، مشکل بن جائے تے ساڈی مشکل کشائی کردے۔ پھر سوال کرن والا سوال کردا ہے مشرق تو مغرب شمال تو جنوب پورے ورلڈ جہان دا رہن تے جتھے بھی شیان حیدر قرار نو مدد دی لوڑ پوے، ہاں جی وہ مدد واسطے پکارن، ایک بندہ مشرق ہوئے دوجا مغرب تریجا شمال چوتھا جنوب، تے مدد کرن والا مدد کیویں کردا ہے؟ تے پھر سن مجبوراً آکھنا پیا دسو گمراہ کون کردا ہے؟ انہاں کہ جی گمراہ شیطان کردا ہے۔ اسا پوچھے شیطان کتھے؟ انہاں کہ جی غیب ہے۔ اسا کیا توانی شیطان نصیب ہوئے سن نمائندہ رحمان نصیب ہوئے۔ زبان ہلے تو کوشش کرنی جی مالک عزت آ کرے۔ بتواڈا شیطان تے یقین ہے بھئی شیطان غیب رہ کے گمراہ کر سکدے تے پورے جہان دے بندیاں گمراہ کر سکدے جی؟ تے شیان حیدر قرار دا امام پردہ غیبت وچ رہ کے اللہ دی طاقت رکھ دیاں، اللہ دی سلطنت تے اللہ دی حکومت دا سلطان سردار بادشاہ اللہ دیاں طاقتاں رکھن والا پردہ غیب وچ رہ کے ساڈی مدد نہیں کر سکدا۔ سن ضرورت پوے سادات و مومنین تے ساڈی مدد کر دین۔ اگر مذہب نو لوڑ پے ونجے تے مذہب دی مدد کر دیں۔ بڑا مشہور واقعہ علامہ ہلی علیہ رحمت تو سارے احباب یقیناً جنہاں دی تاریخ تے نگاہ تواڈی نگاہ چ ہوسی۔ علامہ ہلی 12 سال دی عمر آئی تے مجتہد ہاں، یعنی درجہ اجتہاد تے 12 سال دی زہری عمر ہے جی علامہ ہلی۔ علامہ ہلی بسم اللہ، علامہ ہلی دا نام ہلی نہیں، یہ نسبت ہلا شہر دے راہن والے ہیں جڑے ظاہر ہو پیر ازر شاہ جی جڑے ظاہر ہو میری گل دی تصدیق کرے آئے ہلا شہر ہلا شہر دے رہائشیان اس مقام دے باسیان یہ نسبت دی وجہ تو بھائی محمد علی جی انہاں نے ہلی آکھیا گئی، یعنی ہلا شہر کے رہنے والے نا انہاں دا حسن آئی یوسف دے بیٹے ہیں، یعنی انہاں دی خوبی میں کہ بیان کرا بے ایڈی علمی شخصیت ہے، انہاں دا گھرانہ اتنا علمی گھرانہ ہے، بخود مجتہد ہیں، باپ مجتہد ہے، دادا مجتہد ہے، نانا مجتہد ہے، ماما مجتہد ہے، پتریر مجتہد ہیں، ملیر مجتہد ہیں، خود 12 سال دی عمر اچ مجتہد ہیں۔ سیر تا حلا چھوڑو میرے پاس توجہ ہے میرے پاس۔ اللہ اکبر یا رسول اللہ۔ اللہم صلی علی محمد وآل محمد واجل فرج آل محمد، یعنی 12 سال دی عمر چ خود مجتہد اور بڑا مشہور واقعہ انہاں بھئی انہاں نا ویکھو نا 12 سال دی عمر دا بچہ یہ شرارت دے دن ہوندن، انہاں کوئی ایسا کام کیتا باپ نو غصہ لگا، خود بھی مجتہد دن باپ بھی مجتہد دے، باپ نو غصہ لگا پیو پچھے دوڑے انہاں نپ کے مارن واسطے، جب ویل باپ قریب آیا تے انہاں قرآن دی آیت پڑھی۔ قرآن نے 4 مقام ایسے ہیں کہ جتھے آیت پڑھی جائے تے سجدہ واجب ہو جاندے۔ یہ جڑے ویلے باپ بالکل قریب آیا تے نپن لگے نا ہلی نا، انہاں دے والد یوسف جڑے ویلے نپن لگے تے انہاں قرآن دی آیت پڑھی جدے سجدہ واجب ہوندے۔ ہن اے چونکہ سلے بلوغت تے پہنچے نان انہاں تے واجب سجدہ ہائی نہیں، انہاں آیت سجدے والی پڑھی، باپ سجدے چ پہ گیا، بیٹا سفر کر گیا۔ یہ جڑے ویلے سجدے تو سر چاہ کے پھر باپ پچھے پہنچے تے نپن لگے، انہاں پھر سجدے دی آیت پڑھی۔ یہ دوجی واری توجہ کرے، دوجی واری جڑے ویلے ہلی دے والد نے چاچا سجدے تو سر چایا تے بھجدے ہلی دی کنڈ ویکھ کے آدین جڑا بندہ آل محمد بوئے تے جھکے تے 12 سال دی عمر اچ مجتہد ہو ونجے اللہ اس نو گنجائش عطا دیندا ہے۔ توجہ فرماؤ، اللہ اس نو گنجائش عطا دیندا ہے۔ ویالی 12 سال دی عمر چ مجتہد دن انہاں دے زمانے چ ایک ناسبی نے آل محمد دے مذہب تے ہٹ کرن واسطے ایک کتاب لکھی، کتاب بھائی 400-500 صفحے تے مشتمل، اور اسے دعویٰ کیتا بے جڑی کتاب میں لکھی ہے نا مذہب شیعہ دے خلاف، شیعہ دے جتنے مجتہد قبریں ٹر گئے وہ واپس آ جان، جڑے موجود ہیں اے رل کے سارے اس کتاب دا جواب نہیں لکھ سکتے۔
ناسبی اور مکسر ایک فرق ہے، میں جناب دی خدمت پیش کراں۔ مکسر اس بندے نادے جیڑا مصطفیٰ اور ہندی اہل بیت دی فضیلت گھٹائے۔ اللہ جیڑیاں مصطفیٰ اور ہندی اہل بیت نو فضیلتاں عطا کیتیاں، جیڑا بندہ او دے تکسیر کر دے، جیڑا بندہ او نہ مننے، او گھٹائے جی، چھپائے، پردہ پاوے، اس نو آدن مکسر۔ تے ناسبی اس نو آدن جیڑا آل محمد دے گھرانے نال محبت رکھن آلے نال ویر کماوے، اس نو ناسبی آدن۔ اس ناسبی نے یعنی آل محمد دے منن آلے نال ویر کماون آلے نے کتاب لکھی، مذہب دے خلاف لکھی۔ اس دعویٰ کیتا بجیڑی کتاب میں لکھی، اس دا کوئی جواب دے ہی نہیں سکتا۔ شیعہ دے مجتہد جڑے دنیا چھوڑ گئے، جڑے موجود ہیں، کوئی بھی اس دا جواب لکھ نہیں سکتا۔ تے لطف والی گل لے با کتاب ایک کے تے ہے اس دے کول تے ویکھی کسا نہیں، مارکیٹ آئی نہیں، مارکیٹ چاوے بندہ خریدے پڑھے پھر اس دا جواب لکھے، تے جڑے ویلے اس وکھائی ہی کسا نہیں تے دعویٰ اس دا اے بھائی اس دی دا جواب کوئی لکھ سکتا ہی نہیں۔ توجہ کرنی، علامہ ہلی نے علیحدہ بے کے اپنے آپ نال صلاح کیتی۔ ہلی 12 سال دی عمر درجہ اتحاد تے پہنچ گئے ہیں، آل محمد دے مذہب تے ایڈا وڈا ہاں جی حملہ ہوئے تے تو اس دا جواب نہ لکھ سکے تا تیرے ہلی دے علم ہون دا تے عالم ہون دا وہاں لکھروں کے فائدہ ہے۔ توجہ ہے میرے پاس۔ اس نے اپنے آپ نال، علامہ ہلی نے اپنے آپ نال صلاح کیتی بکیسا طریقے نال میں اس دا جواب تے دینا، لیکن کتاب ہے وہ ناسبی دے کول، اس کے سن وکھائی نہیں، کتاب ویکھے پڑھے اس دا جواب دے وے۔ بہرحال اس فیصلہ کیتا، توجہ کرے آئے میں ویکھنا با کتنے بندے میرے نال سفر پہ کر دیو، اس فیصلہ کیتا علامہ ہلی نے، چونکہ وہ اجتہاد دے درجے تے فیض ہے۔ آج بندے کول تھوڑے جے علم آونجے تے بندہ بندے ہی نہیں سمجھدا۔ بسم اللہ صحیح، جیڑا اجتہاد دے درجے تے فیض ہے، انہاں آل محمد دے مذہب دے دفاع دی خاطر اے فیصلہ کیتا با ہووے نہیں تے میں اس کول وینا ناسبی کول وانج کے اس آدھا با میں تیرا شاگرد بنا ناستے ہاں، تو میں نے اپنی شاگردی چ رکھ لے۔ ذہن چی آئی بجڑے ویلے میں شاگرد بن ویسا اعتماد دا حاصل کر کے کتاب لے کے پڑھ کے اس دا جواب لکھ کے اس نو دسے سا آل محمد دے مذہب تے حملہ کریے تے آل محمد دا مذہب بھی لاوارس نہیں، انہاں دے منن والے بھی لاوارس نہیں۔ توجہ فرمانی، سادات و مومنین اس نے فیصلہ کیتا، اس فیصلے دے مطابق علامہ ہلی چلے گئے اس ناسبی کو، اس نے کیا نا جی تسا کتاب لکھیے تے پورے جہان تے ہل چل مچ گئی ہے، تواڈے علم دے شہرن، تواڈے علمی قد ہی اتنے بڑے با کوئی شیعہ اس کتاب دا جواب دینا اس تیار کوئی نہیں۔ میں وہ کتاب دا نام سن کے میرا پروگرام بن گیا جو میں تواڈی شاگردی اختیار کروں۔ کوئی ایڈے خوبصورت انداز نال اس جملے بیان کیتے علامہ ہلی، اس نو یقین ہو گیا با چھوٹا جے بچہ اتنی خوبصورت گفتگو کر رہے، اگر میں اس نو شاگرد کر لے وہاں تے آن والے دور چے میرا بہت بڑا نام پیدا کر سی، وہ شاگرد کر لے۔ علامہ ہلی نے اپنے استاد نو اتنی خدمت کیتی، اتنی تابعداری کیتی، با استاد بیٹھے ہلی کھلوتے، استاد جب تک ستا نہیں اتنی دیر تک سونا نہیں، استاد دے سون تو پہلے اٹھ بیٹھو، جوتیاں سامنے، استاد پانی منگے تے بھج کے پیش کیتا، کھانا منگے تے جلدی جلدی پیش، یعنی ایک لمحے تو پہلے استاد دے حکم دی تعمیل کیتی۔ علامہ ہلی نے کوئی ایڈی سونی تے خوبصورت خدمت کیتی ہے اس کتاب دے جواب لکھن دی وجہ تو، آل محمد دے مذہب تے جڑا حملہ ہی اس دا دفاع کرن دی وجہ تو، ناسبی دی اتنی خدمت کیتی ہے، اس نو یقین ہو گیا بھئی اے تے لائق ترین میرا شاگرد ہے۔ اے جڑے ویلے اس دے ذہن چایا تے اس نو قریب بلا کے، ہلین قریب بلا کے اس دا استاد آدھا ہے با مانگ، تو میری خدمت بڑی کیتی ہے، مانگ میں تن کوئی شے دیواں۔ اور کہ استاد جی ہور کسے شاید دی ضرورت نہیں، وہ جڑی شیعہ دے خلاف تو کتاب نہیں لکھی، اس دی زیارت کرا چھوڑا۔ اس کہ بس زیارت کرے سا عشاء دی نماز دے بعد، چونکہ ادھے تے کسے بندے دی نگاہ نہ پوے۔ وہ کتاب عشاء دی نماز تو بعد جڑے ویلے اس ملی، علامہ ہلی یاد دن با استاد جی اے مہربانی کر دیو، میں پڑھنا ستے دین دیو۔ اس کیا دینا مگر شرط ہے با علیہ دبے کے پڑھنے کوئی بندہ نال تیرے رال کے کتاب نہ پڑھے۔ اس کیا جی اگر مہربانی کرو تو میری خدمت دسیلا اگر تو سا دین دیو، ایک کتاب میں دیو، میں گھر وان کے علیہ دبے کے پڑھنا چاہتا ہوں۔ تھوڑی جی توجہ کرنا،
میں علیحدہ بے کے گھر ون کے پڑھنا چاہنا ہو سکے ایک شرط ہون دینا صبح دی آزان تو پہلے کتاب میں واپس کریں تے پھر میں کتاب تیرے حوالے کر دا علامہ ہلیہ کہ جی میں منظور ہے ہون تک جڑے غور نال میرے نال سفر کر رہے ہو میں ویکھنا چاہنا کہ تسا مزید کتنا سفر کرنا چاہتے ہو علامہ ہلی نے کپڑیاں چ لپیٹ کے کتاب اپنی کچھ پا کے ٹردے آندے تے ذہن سوچدے آندے رات ہکے رات دا حصہ گزر گیا ہے صبح دی اذان تو پہلے کتاب واپس کرنی ہے 400-500 صفحے تے کتاب مشتمل ہے رات چ پڑھیندی نہیں جواب بھی دینا ہے تے پھر اپنے آپ نو آدھے گھبرا کیوں گیا جدہ 12واں پردے چ موجود ہوئے اس نو گھبراون دی ضرورت کیڑی مالک عزت کرے اس کہ امام دے توسل وسیلے تے امام دی مدد بغیر کام ناممکن ہو نہیں سکتا گھر آئے وضو کیتا کتاب سامنے رکھی کتاب نو پڑھن دے ارادے نال سامنے رکھ کے جڑے ویلے پڑھنا شروع کیتا تے دروازے تے دکل باب یعنی بوہا کھڑکیا علامہ ہلی اس کتاب تو سر نہیں چاہیا اتھے ہی پڑھ دی جاتے آکھیا کون آواز ہی مسافر سر پھر نہیں چاہیا اتھی کتاب پڑھ دی جاتے آکے بھی دروازہ کھل ہے اندر آ جاؤ یہ مسافر اندر آ گیا ہلی بیٹھے مسافر کھلوتے تھوڑی دیر دے بعد ہلی آتے جی تشریف رکھو وقت میرے کول تھوڑے میں جڑے کام میں مصروف ہاں جی وہ کام بڑا عظیم ہے تے اہم کام ہے میں ادھے تو سر چاہ نہیں سکتا تو خدمت نہیں کر سکتا تسا مہربانی کرو تسا تشریف رکھو یہ مسافر کرسی تے تشریف فرما ہوئے تھوڑی دیر دے بعد مسافر مسکرا کے فرمائندے نا یہ جڑا عظیم کام کرن دے ارادے تے سر نے چاہ کے مسافر دو پی ویدہ آکے تے میں مدد کرا انہاں کہ جی تو سکے مدد کر سکتے ہو یہ آمن آلے مسافر نے آکے اب جڑے کام میں تو سا مشغول ہو ہاں جی اس کام میں میں تو اڈی مدد کر سکتا ہوں علامہ ہلی یاد ہے بھئی دشمن نے لکھی ہے ساڑھے مذہب تے حملہ کیتا نے تے کتاب لکھی نے انہاں دا دعویٰ ہے بھئی اس دا جواب کوئی لکھ سکتا نہیں تے ٹائم تھوڑا ہے کتاب زیادہ ہے نہ پڑھی ہندی ہے نہ لکھی ہندی ہے یہ آمن آلے مسافر نے مسکرا کے فرمایا اگر تساں آکھو تے لکھ دا میں ہاں تے ترتیب صفحیاں دی تساں دین دے ہو تھوڑی جی توجہ فرماؤ تھوڑی جی توجہ فرماؤ انج دی گفتگو بھی سنی کرو گے مالک تو نزتہ کرے بترتیب لکھنا میں تو ترتیب تو سندھو علامہ ہلی نے وہ مسافر والے پاس سے کتاب ودھائی جی میں ترتیب دینا تے تو سن لکھ کے دیو اے کتاب ودھیندے گئے تے آن والی شہنشاہ ہستی نے پہلا صفحہ علامہ ہلی دے ہاتھ چ نہ پایا علامہ ہلی رکھ دے کھڑے انہوں نے دوجا نہ پایا علامہ ہلی رکھ دے کھڑے انہوں نے تریجا نہ پایا نہ بول سو تے 500 صفحے دی کتاب ہے میں 500 صفحے تے آگ سکتا نہ پائے اے نہ پہندے گئے تو رکھ دے گئے اے نہ پہندے گئے تو رکھ دے جائے جڑے بندے مامنیاں جھولیاں تو ولی اللہ پڑھ دے اسلام میں تا قائم تے دائم انہاں بندے دا کان سنے دل تھرے چہرہ کھلے زبان نہ ہلے میں تواڈی شکایت بار میں امام دی کچہری ضرور پیش کر جاں جو تواڈی عظمت و فضیلت دا جملہ میں اتنے شرفا دے سامنے پڑھے ہوں نہ صرف میرا منہ تکیا ہے منبر دی عظمت دی قسم ہے جڑ ویلے علامہ ہاتھ بدھایا صفحہ لیوان واسطے مسافر مسکرا کے پر فرمائندے علامہ مبارک ہوئی کتاب موک گئی ہے علامہ مبارک ہوئی علامہ مبارک ہوئی کتاب موک گئی جنہاں بندیاں دی تاریخ دے صفحات تے نگاہ ہے وہ جان دیں علماء نے تحریر لکھی ہے جس ویلے 12ویں دی غیبت کبرا شروع ہوئی ہے نا تے جنہ آباب نال میرے امام دی ملاقات ہے غیبت کبرا دے دوران امام اس نے مکمل وجود تے کنٹرول رکھ دیں یعنی بندہ ملاقات دے دوران سوچ ہی نہیں سکتا سیدادہ بھئی آمن والی شخصیت ہے کون جس نال میں گفتگو کر رہے ہیں یہ کون شخصیت ہے ذہن تے مالکان دا کنٹرول علامہ ہلی دا ذہن اس پاس سے گئے ہی نہیں یہ جل ویلے آکے نا بس صفحہ موک گیا کتاب اختتام تے پہنچ گئی مبارک ہوئی ہلی سر چاہ کے ویکھئے تے مسافر غیب توجہ فرما ہوئی ہلی سر چاہ کے ویکھئے تے مسافر غیب بھائی یہ جڑے ویلے غیب ہویا نہیں پھر اپنے آپ نال جھیڑا شروع کیتا
پتہ نہیں کس کام واسطے آیا، پتہ نہیں کتھوں آیا، پتہ نہیں کیڑی غرضاں نے، آئے بھی صحیح، میری مدد کر کے ٹر کے بھی گئے، لیکن میں پوچھ نہیں سکیا، نہ پانی پوچھئے نہ خدمت کی تھی، ایک گلہ سوچ بھی رہی ہے تے صفے پرتا بھی رہی ہے، علامہ ہلی جڑ ویلے آخری صفحہ پرتا آیا نا تے 12ویں دے سین نظر آئے تے لکھی ہوئی جیڑا ساڈا ہو کہ جہان تے روے اسا اس دی کانڈ خالی نہ رکھ دے، یعنی ہر دورے ایک متقی دا ہونا واجب، ہر دورے ایک صادق دا ہونا، ساڈا صادق امام پردہ غیبت آج بھی موجود ہیں، جس ویلے مدد دی لوڑ پوے ساڈی مدد کر دیں، جڑ ویلے 12واں ظہور کر سن کعبے دی چھت تے میرے امام ظہور فرماونا، اور ایک روایت دے مطابق ہے میرے امام کعبے تو کچھ فٹ بلند ہوائج کھلو کے خطاب فرمائے سے، یعنی ہوا میرے امام دا تخت بنویش، پیر کعبے دی چھت تے نہیں، دوسری روایت ہے جو کعبے دی چھت تے کھلو کے رسول دا 12واں جانشین آزان بیرسن، پوری کائنات جہان درین دے لوگاں دے کنہ تک میرے 12ویں امام دی آزان دی آواز پہنچے گی، توجہ فرماؤنا، یہ جڑے ویلے 12ویں ظہور کرنا ہے، 12ویں دے ظہور تو پہلے مالک توڑے مرحومین دے، توڑے بزرگاں دے درجات بلند کریں، توڑے میرے مرحوم جڑے دنیا فانی چھوڑ گئے مالک درجات بلند کریں، جڑی غرضاں لے کے آئے کوشش ضرور کرے آئے وصول کرے آئے تے آمین بھی آکھی کرو، اپنی غرضاں بھی ذہن چ رکھیاں کرو، آل محمد دی فضیلت بھی ذہن چ رکھی کرو، پھر پنن دی کوشش بھی کیتی کرو، مذہب توڑا جیڑا ہے تو نصیب ہوئے۔ میں 12ویں دی فضیلت دے جملہ گزارش کرنا چاہنا جڑے ویلے 12ویں ظہور کرنا ہے، ظہور تو پہلے اللہ نے 12ویں دے 2 گواہ زمین تے رکھیں، 2 گواہ آسمان تے رکھیں، انہیں زمین تے 12ویں دے 2 گواہ ہیں، ایک جناب الیاس ہیں، ایک جناب خضر ہیں، اس کائنات درین جہان تے جتھے جتھے پانی موجود ہے، پتہ نہیں کتنی داد دے سو جو ملے دی قیمت بنے، پوری کائنات درین جہان تے جتھے جتھے پانی موجود ہے جناب خضر دے کنٹرول اچھے، جناب خضر دی ڈیوٹی اچھے، جتھے پانی ہے جناب خضر دے کنٹرول اچھے، جتھے خشکی ہے اتھے جناب الیاس دا پار ہے، اگر کوئی بندہ خشکی مثلا جنگلی سفر کر رہے رستہ بھول گئے، صحرائی سفر باوج کر رہے رستہ بھول گئے، پہاڑ دا سفر کر رہے تو رستہ بھول گئے، 2 رکعت نماز نافلہ پڑھ، 2 رکعت نماز نافلہ پڑھ کے جناب الیاس نو ہدیہ کر تے جناب الیاس نو 12ویں دی نالین دا واسطہ دے میرے رستے دی رہنمائی کرو، جناب الیاس خود پہنچ کے تین رستے دی رہنمائی کرے سن۔ اگر پانی اچھ رستہ بھول جاؤ، یعنی دریا دا سیلاب دا کوئی ہے حد نگاہ تک پانی ہی پانی ہے، بندے رستہ نہیں لبدا، سمندر دا پانی رستہ نہیں لبدا، بندے رستہ بھول گئے تے جناب خضر دی 2 رکعت نماز پڑھ کے ہدیہ کرو، جناب خضر نو 12ویں دی نالین دا واسطہ دے کے جی رستے دی نشان دہی پوچھو تے رستہ توان ملوے سی، جناب خضر رہنمائی کرسن۔ میں بندے تاڑے ہو جنہ بنیا حالت تک تبرکان سیر بھی نہیں ہلایا، تو سن جانو تو اڈا امام جانے کتنی داد دے سکتے جملے تے جس دے گواہ زمین تے تیری رستے دی نشان دہی کر سکتے، انہاں دا قائم صراط مستقیم عطا نہیں کر سکتا۔ مل کے بھائی یہ 2 گواہ میرے امام دن زمین تے، 2 گواہ میرے امام دن آسمان تے، جڑے آسمان تے 2 گواہ ہیں 12ویں دے، ایک اللہ دا نبی ہے جناب عیسیٰ علیہ نبینا، جناب عیسیٰ نبی بھی ہیں، رسول بھی ہیں، صاحب کلمہ بھی ہیں، صاحب شریعت بھی ہیں، ماں بطول بھی ہے۔ دوسرے گواہ ہیں جڑے آسمان تے جناب ادریس علیہ نبی نا، اے نبی ہیں رسول نہیں، نبی ہیں صاحب کلمہ نہیں، نبی ہیں صاحب شریعت نہیں، سار ہلاؤ چاہ اے نبی ہیں صاحب کلمہ صاحب شریعت نہیں، رسول نہیں، مگر جناب عیسیٰ تو 2 درجے بلند اللہ نے انہاں مقام عطا کیتا، یعنی جناب عیسیٰ سیدزادہ 4تھے آسمان تے، جناب ادریس 6ویں آسمان تے۔ میرے علاقے دے شرفات دور قریب تو آیا زادارہ نے کریم کربلا ایک واری نگاہ تے کرو
تے تاریخ دے سینے تے لکھی تحریر ایک باری پڑھو با جناب عیسیٰ دی اتنیاں فضیلتہ با نبی بھی ہے، رسول بھی ہے، صاحب کلمہ بھی ہے، صاحب شریعت بھی ہے، ماں بطول بھی ہے، اے ساریاں فضیلتہ عیسیٰ رکھ کے چوتھے آسمان تے جناب ادریس نبی ہیں، رسول نہیں، صاحب کلمہ صاحب شریعت نہیں، مگر چھویں آسمان تے اے دو آسمان دی بلندی اللہ نے عیسیٰ تو ادریس نو دتی کیوں ہے؟ اس لیے دو وجہ علماء نے لکھی ہیں۔ پہلی وجہ لکھی نے کہ جناب ادریس نال اللہ نے رابطہ کر کے پوچھا، ادریس کوئی سلائی والا سلسلہ جاننا ہے؟ کوئی شاید سیڑ لینا ہے؟ جناب ادریس آدھن مالک تو تے جاننا ہے؟ اے سلائی والا سلسلہ شروع ہی میں کیتے، میرے تو پہلے یہ سلائی والے جڑے سلے کپڑے پائی بیٹھے ہو نا، یہ جناب ادریس دی بنیاد ہے۔ شروعات جناب ادریس اللہ نبی نے کی تھی۔ اگر کوئی درزی بیٹھا ہے تو جناب ادریس دی نظر نیاز دیتی کرو جنہ تواڈے رزق دی بنیاد رکھی۔ توجہ کرے ہے، یہ نہیں جناب ادریس نے سلائی والا سلسلہ شروع کیتا، سلے ہوئے کپڑے اس تو پہلے کسا نہیں پائے، کھالاں پتے لپیٹ کے بنے اپنا گزارا کیتا۔ سادات و مومنین شیعہ سنی حضرات جناب ادریس نے ابتدا کی تھی۔ مالک نے آکھیا اگر میں نے کپڑیاں دی ضرورت محسوس ہوئے فتوہ نہ لیا ہے بھائی اللہ نے کپڑیاں دی کیویں لوڑ پہ ویندی بھائی اگر میں نے محسوس ضرورت ہوئے کپڑیاں دی، ادریس آکے مالک میرا ہور کم کے، میں جو تیرا بلنا تو حکم کرنے جڑ ویلے حکم کر سے اس ویلے کپڑے تیار، اے جڑے ویلے گفتگو مالک دی جناب ادریس نال ہو رہی ہے، انہاں لمحات وچ حسنین کریمین نیرین سیدین نے ماں بطول دے قدم چم گیا کہ اماں کل عید ہے ساڑھے کپڑے ساڑھے کپڑے مالکہ کی جبریل وانج ادریس کو لو کپڑے لائے بطول دے بوہے تے وائن دا کل باب کر، اگر صاحب خانہ کوئی پوچھے کون تے نہیں آکھنا میں جبریل ہاں، دسنے انا خیات الحسنین میں حسنین دا درزیاں۔ ان کئیاں بنیاں دے ذہن چونی ہیں بویکھو دو گفتگو ہوندی کھڑی ہے دے حسنین نے گال کی تھی، او دو جبریل کپڑے لے کے بھی آگیا بے ایڈا وڈا کوڑ جنہ بنیاں نے جھوٹ نظر آوے بے اتنے تھوڑے جائے ٹائم اچ انج جلدی جلدی کپڑے کیویں تیار ہو گئے، میں انہاں دلیل دینا جڑ ویلے اللہ نے جناب ابراہیم علیہ نبی نان حکم دیتا جو اپنے بیٹے دی قربانی کر، ادھے اسماعیل دے اکھاں تے پٹی اپنی اکھے تے پٹی اسماعیل دے ہاتھ بدے ہوئے، نبی نے جڑ ویلے اسماعیل دی گردن تے چھری رکھی تے مالک آکھیا جبریل جی مالک وان جنتی چو دمبا چاہ تے دمبا چاہ کہ اسماعیل دی جدنگ دے لٹا، اسماعیل ذبح نہ ہوئے دمبا ذبح ہو جائے۔ جنت کتھے جبرائیل جنت چوں اللہ دا آرڈر مان کے جنت گیا دنبا لے کے آیا، ویکھو نا ایتھے چھری رکھی ہوئی، ایتھو صرف چھری نہ حرکت دینی ہے جناب ابراہیم نے، اینجا حرکت دیون تو پہلے جنتی چو دنبا لے آکے اسماعیل نو ہٹا کے تلہ دنبا لٹا کے دنبن ذبح کرا کے کائنات دے خالق نے دسیے میں طاقتاں دا مالک بھی ہاں میں طاقتاں دا خالق بھی ہاں۔ جڑے بندے حالن اے بولے میں تو عدد سوال کردہ میں سلطان الانبیاء امام الانبیاء رحمت کل نبی واللیل دی ذوالفضل علی رسول ارشت گیا 18 سال لا کے واپس ہٹی آئی، کنڈی ہلدی پئی آئی، پانی چل دا پہ آئی، بستر دی گرمی محفوظ آئی، یعنی جس مالک نے اے وقت خلق کیتا ہے اس مالک دا اپنا اختیار ہے، جیڑے زمانے ناکھے رک جا اور رک ویندے، جس زمانے ناکھے چل پوندے۔ ادریس نو پہلی فضیلت اللہ نے جناب عیسیٰ تو بلند 2 درجے آسمان دی بلندی، اس دی پہلی وجہ کہ جناب ادریس نے جناب حسنین کریمین دے کپڑے سیتے، اللہ نے عیسیٰ تو 2 درجے بلندی عطا کر دی۔ دوجی وجہ 6ویں آسمان تے جناب ادریس دا ہونا، گھبرائے تو نہیں بیٹھے، 6ویں آسمان تے جناب ادریس دا ہونا کہ قلم نہ لکھن دی ابتدا جناب ادریس تو پہلے کسا نہیں کی تھی، پہلے اشاریاں دی زبان آئی، اشاریاں نال لکھین دائی، اشارے نال ہی منگین دائی، اے احسان ہے جناب ادریس علیہ نبی نادا
جنہ قلم نہ لکھ کے ساڈے تے دین تے سان کیتا ہے. آج اگر کوئی مجتہد بندہ کھڑے قلم نہ لکھ کے اس مقام تے پہنچے, کتاباں پڑھیاں, کتاباں لکھیاں گئیاں تک پڑھن والا عالم بن رہے, مجتہد بن رہے جی. کوئی جرنل کرنل دی سیٹ تے جڑے مقام تے بھی پہنچے پڑھ کے کتاباں لکھی ہوئیاں قلم نال. قلم دی ابتدا تے لکھن دی ابتدا جناب ادریس کیتی ہے. جڑے ویلے لکھن لگے اللہ دے نبی ادریس دا شکریہ ادا کیتا کر, ورنہ آج بندے سارے منگنا تے اشارے نال, کھاون لینے ہی آئی تے اشارہ کر دے, پیون دا منگنا اشارہ کر دے. بنیاد جناب ادریس رکھیے. جڑے بندے 5ویں 7ویں واری دی مجلس سے چاہیں میں انہوں چھٹی پہ دینا. جڑے بندے مامن یا جھولیاں سیدہ علی ولی اللہ پڑھ دینے سلمے تک قائم تے دائم ان تو ڈکال سنے دل چھرے چہرہ کھلے زبان نہ ہلے تو جان تیرا امام جانے ممبر دی عظمت کا سمے. جناب ادریس تو قلم دے لکھن دی ابتدا ہوئی ہے تے میرے تو سوال کرو سب تو پہلے جناب ادریس نے قلم نہ لکھیا تے لکھیا کہ اللہ دے نبی نے جر ویلے قلم تو لکھن دی ابتدا کی دیئے سارے تو پہلے لکھیا ہے علی ولی اللہ. علی ولی اللہ یعنی اللہ نے پوری کائنات درائن جہان دے خلق کرن تو پہلے 3 گواہیاں لئیں. اپنی توحید دی گواہی, رسولی رسالت دی گواہی, علی امیر المومنین دی گواہی. اگر پتھران دے سامنے ولایت علی رکھی گئی ہے, جنہ جنہ پتھران نے میرے مرشد علی دی ولایت دا اقرار کیتا ہے, اللہ نے ہاتھ دی زینت بنا چھوڑن, تاج دی زینت بنا چھوڑن. جنہ پتھران انکار کیتا ہے چاچا آنکھ کھولی, جنہ پتھران انکار کیتا ہے او پیران چرل دے ودن, اتے رولر پھر دے ودن, اتے لوک دا مکالہ ہوندہ کھڑے. اگر پتھر علی دی ولایت انکاری ہوئے تو لوک دا مکالہ ہے, جیڑا بندہ علی دا منکر ہو جائے. ہر دور ایک صادق دا ہونا واجب, ہر دور ایک متقی دا ہونا واجب. آج اس زمانے دا صادق پردہ غیبت رات بیٹھا روندہ جو میرے ذن ظہور ملے. میں نانے دی امت دے انہا کمینے لوگاں کولو پوچھا جو میری دوہاں دادیاں دا جرم کیڑائی. ایک دربار چروندی کیوں ولی, ڈو جی بازاری چروندی کیوں ولی. توڑیاں نسلیں آباد ہوئن, توڑیاں حویلیاں آباد ہوئن, بھائیاں دی صفے ماتے وچھائی علی دی عالمہ غیر مولمد ہی قبول کرے. میرے بھائی دنیا فانی چھوڑ گئے انہوں نے درجات بلند ہوئے. بھائی الفت مالک صحت کلی عطا کرے. جتنے مریض بیٹھے ہو مالک تو ان صحت کاملہ عطا فرمائے. میرے سمیت جتنے بارگاہ معصومی چاہے ہو کوئی بھی اس در تو خالی واپس نہ جائے. انہا نوجوان دی مالک زندگی دراز کرے. اتنیاں دعاواں دے بعد اگلا جملہ گزارش پہ کرداں 53 لے کے گئی 3 لے کے ولی, جوان گھن کے گئی ضعیف لے کے ولی. اپنی نسل مکا کے بھرا دی نسل بچا کے والی علی دی لٹی ہوئی تھی. چٹیا داڑھیاں لے چیلم پہ مدین دیو توڑیاں نسل آباد ہوئے. جڑ ویلے میری آقا ذاتی عالمہ غیر معلمہ دیاں قیدہ چھٹیاں نا تے رات رونا لے پتر نے آکے پھوپھی اماں یزید من گئے تو سا شام دی فاتح ہو. آلیہ فرمیندن جڑا فتح کرے ہو شرطہ منویندے. اگر من گئے میں شام دی فاتح ہاں وانج میری طرفوں یزید روں آکھ میری عالمہ غیر معلمہ پھوپھی پہ یاد دیئے میں شام دی فاتح ہو کے میں حکم نہ دیا میری شرطہ من. پھوپھی اماں کیڑیاں شرطہ میری آقا ذاتی فرمیندی ہے پہلی شرط اے جڑی کربلا ہے چ لٹی نہ